کجھ نہیں۔ اوہدی وجہ ایہہ ہے کہ بھائی ہوری رہندے نیں شہر اچ، شہر دیاں گلیاں ہوندیاں تنگ جہیاں۔ شاباش، شاباش۔ واہ، واہ، واہ۔ اوتھے کتے رکھن ہی بڑے اوکھے ہن۔ تہاڈے تے ساڈے دیہات دے وچ رہن والے بندے کتے رکھدے ہن۔ کتے دی فطرت توں اوہ بندے واقف ہوندے ہن جیہڑے کتے پالن۔ واہ، واہ، واہ۔ میں شعر تہانوں سنیندا پیاں کہ جداں ہوندا بخت ٹکانے تے، سر کدمی جھکدے نیں ہار دے۔ جداں ہوندا بخت ٹکانے تے، سر کدمی جھکدے نیں ہار دے، تے اوداں گنے گین اچ نہیں آمدے درباری منگتے، درباری منگتے در دے۔ تے وین کیتیاں نیست ہو ویندے نیں، بھائی جان، وجکارے خوف تے ڈر دے۔ منظور صفدر، حضرت صاحب تاں ندیم تاں وڈھ لیندے نیں، کتے رکھے اپنے گھر۔ جینوں دے کے پر پیا اڈن سکھایا ہے، پرواز دسیندے نیں سانوں۔ ساڈے دتے تاں پیا فر تے قصاص سمجھیندے نیں سانوں۔ تے دتے کیوں پئے ہتھ کم ظرفاں تے، ارمان مریندے نیں سانوں۔ جو کتے پلے ساڈیاں ٹکراں تے، افسوس ونڈیندے نیں سانوں۔ تے جویں عامل کامل لکھدیاں باقی سمجھیندے نیں بھرم تویت اچ۔ انجے ہوندا مسئلہ زندگی دا، گھتی نہ پیا فرق پریت اچ۔ کیوں جو سچے مذہب دے سچیاں فرضاں دی، بھائی جان، ہوندی ونڈ نہیں نمک پلیت اچ۔ غیور نمازی مر ویندا، کتا ویکھے جدن مسیت اچ۔ پرزور تالی نال استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج اچ تشریف لیا رہے نیں بہت ہی خوبصورت شخصیت، بہت ہی خوبصورت شکل دے مالک جناب سخاوت علی گوہر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے قادر، توں پڑھیا کیوں نہیں؟ پہلے تے دس، مشاعرہ کیوں نہیں پڑھیا؟ جیہدے پتر دی شادی آہی، اس پڑھ لیا، توں نہیں پڑھیا۔ ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، حکم بھائی میرے ویر ناصر بدھرا صاحب، میاں نور آصف بدھرا، بھائی شرافت شاہد ہوراں دا۔ بھائی آصف بدھرا صاحب، بھائی مختار، بھائی ممتاز، سیف اللہ بدھرا، اللہ دتہ، بھائی جاوید بدھرا، قادر بدھرا، بھائی ریاست، وارث بھٹی صاحب، عامر عدیل، بھائی شرافت شاہد، عقیدتاً کہ برائی دے ہوندیاں وی دھرتی قائم اے، ساوے گنبد دی چھاں دا صدقہ اے۔ مہربانی ملک ندیم بھائی، مہربانی بھائی، حاجی افضل صاحب، مہربانی جی، نارا صاحب۔ برائی دے ہوندیاں وی دھرتی قائم اے، ساوے گنبد دی چھاں دا صدقہ اے۔ آ کس توں گوہر نہیں شکلاں پھٹیاں، مدینے آلے دے ناں دا صدقہ اے۔ مہربانی ملک ندیم، مہربانی جی بھائی مختار۔ کس توں گوہر نہیں شکلاں پھٹیاں، مدینے آلے دے ناں دا صدقہ اے۔ زلف واللیل دا جو اسیر ہو گیا، بھائی افتاب، حاجی عبداللہ صاحب، زلف واللیل دا جو اسیر ہو گیا، بے مثل ہو گیا، بے نظیر ہو گیا۔ جیہڑا جیہڑا ہے پاکاں دے در آ گیا، اوہ بندہ ہے صاحب توقیر ہو گیا۔ کھولی اکھ تاں پئی والضحیٰ چہرے تے، سارے پیراں دا مولا ہے پیر ہو گیا۔ کھولی اکھ تاں پئی والضحیٰ چہرے تے، سارے پیراں دا مولا ہے پیر ہو گیا۔ اور بہہ کے دنیا تے جنت ونڈیندا رہیا ہے، ایسا بہلول جگ تے فقیر ہو گیا۔ ترک دین اتوں وارے صحابہ وی ہن، کربلا آ کے ویکھو اخیر ہو گیا۔ جو ایڈے سوکھے کئی نہیں پتر کہاونے، اے پیر شبیر دا کم اے۔ اصغر جئے کھوہ معصوم لینے، ظالم دے تیر دا کم اے۔ اور کیویں بدلی اے قسمت حر دی گوہر، لوح دی تحریر دا کم اے۔ نیزے تے پڑھ قرآن ونا، زینب دے ویر دا کم اے۔ ترکِ دین اتوں وارے صحابہ وی ہن، کربلا آ کے ویکھو اخیر ہو گیا۔ بھائی آفتاب، اس دین دا مڈھ مضبوط کرن وچ سادات دے خون دا گارا اے۔ پوری امت گوہر لاہ نہیں سکدی، ایڈا قرض حسین دا بھارا اے۔ اور پٹی اکھیں تے آپ خلیل بنھائی آ، چھری ہیٹھ جو اکھ دا تارا اے۔ او ایہدے ہتھاں تے چا کے آپ کہائے آیا، جدن حسین دا وارا اے۔ ترکِ دین اتوں وارے صحابہ وی ہن، کربلا آ کے ویکھو اخیر ہو گیا۔ اور اوہدے قدماں دا گسکاٹ عرشاں تے ہے، لا الہ دا ہے جیہڑا سفیر ہو گیا۔ پنجاں بحراں دا جیہڑا گدا بن گیا، ساری دنیا دا گوہر امیر ہو گیا۔ بہت مہربانی ربانی صاحب، بہت مہربانی، شکریہ۔ کیونکہ کوئی بھکھا در تے صدا کرے چا کریم، ایڈن رجا چھڑیندے۔ بھائی اسد مختار، رب دے خزانیاں دے خزانے رب دے ونڈا چھڑیندے۔ اور سخی اتنے خدا دی سونہہ جو ملدی گوہر مثال کوئی نہیں۔ کوئی انھا بھاویں سوالی ہووے، مہاراں ہتھیں نپا چھڑیندے۔ بہت مہربانی، عقیدت ہو گئی، دو چار دوہڑے، کیونکہ ٹائم ہی تھوڑا ہے، جو مہندیاں ہن لاونیاں۔ بھائی قادر بخش جاگدا بیٹھا نا، سارے احباب، آ جوڑی جو آمدی پئی ہن۔ چلو، جوڑی آمدی پئی ہے، بھائی ناصر میں اگے آمدا ہے، آکھیا، او میں دوہڑا پہلے سنا لواں۔ نہیں، او وسردا نہ، مڑ اخیر دن بیٹھ کے سنا لواں، ہور رولا کوئی نہیں۔ کیونکہ بھائی ناصر جی، تہانوں پتہ ہے، اج کل لائن چینج ہوئی ہوئی ہے، پتہ ہے نا، بھائی شاہ۔ تے اس واسطے مرشد خانے واسطے اک میں شعر انہاں آکھیا ہے کہ اللہ دیندا ہے، بھائی ناصر، اللہ دیندا ہے رتبے مرشد توں جیہڑا جند قربان کریندا ہے۔ اللہ دیندا ہے رتبے مرشد توں جیہڑا جند قربان کریندا ہے، جیہڑا اپنا مرشد خانے دی خدمت انسان کریندا ہے۔ اور در پیر نصیر دا ملیا ہے، در پیر نصیر دا ملیا ہے، سوہنا انج دے دان کریندا ہے، جو سارے ملک توں گوہر کجھ ہا منہ، اج عزت جہان کریندا ہے۔ سارے ملک توں گوہر کجھ ہا منہ۔ مہربانی جی۔ بہت اچھے بھائی، بہت اچھے۔ اج عزت جہان کریندا ہے۔ بہت مہربانی، شکریہ۔ میاں نور آصف صاحب، مہربانی، تساں تشریف لایا ہو کہ نہیں؟ دوہڑا ہے، دو چار دوہڑے نے، ٹھڈیاں ٹھڈیاں گلاں، تھوڑا جاگ کے بہنا، مہربانی ایہہ کرنی ہے۔ تریل واقعی پئی کھلی ہے کہ بھکھے سجن نوں کون سلام کریندا ہے، ہتھیں جدن کروڑ آ ویندے۔ مہربانی، مہربانی۔ بھائی ندیم، بھکھے، ملک ندیم سندا بیٹھا نا، بھکھے سجن نوں کون سلام کریندا ہے، ہتھیں جدن کروڑ آ ویندن۔ اللہ پاک دے فیصلے عرش تے ہوندن، ربوں بن کے جوڑ آ ویندن۔ اور اکھیں متھے تے گوہر تائیں رکھ لینا ہے، جو اے کملے توڑ آ ویندن۔ اکا چھج اچ گھت کے چھنڈ نہ چھوڑیں، کدی چھنڈک دی لوڑ آ۔ بہت مہربانی۔ اکا چھج اچ گھت کے چھنڈ نہ چھوڑیں، کدی چھنڈک دی لوڑ آ ویندے۔ نورا تے گزرا کہ اساں رلے وی بہوں آئے تے ساڈی قدر وی کائی نہیں۔ لج مگر تلیونا ہویا، گزرا صاحب، لج مگر تلیونا ہویا۔ کے کریے بدلے جی جی دے، گوہر جھڑکیونا ہویا۔ اور نویں نت ازمائش دے ویلنے وچ پھٹی وانگ ولیونا ہویا۔ گھروں کر کے خرچے سجناں تے ہتھوں جگر سدیونا۔ بہت مہربانی، بہت مہربانی بھائی۔ وڈا ہی دل ہے ساریاں دا۔ اے تاڑی میں کش ہتھ پتے تے نہیں بیٹھے۔ مہربانی۔ بھائی عامر عدیل، اے ساڈا چھوٹا ویر وی ہے تے شاگرد وی ہے، بھاویں شاعری چھوڑی ودا۔ کہ اساں رلے وی بہوں آئے، بھائی شاہ، بھائی شاہ، اساں رلے وی بہوں آئے تے ساڈی قدر وی کائی نہیں۔ لج مگر تلیونا ہویا، کے کریے بدلے جی جی دے، گوہر جھڑکیونا ہویا۔ اور نویں نت ازمائش دے ویلنے وچ پھٹی وانگ ولیونا ہویا۔ گھروں کر کے خرچے سجناں تے ہتھوں جگر سدیونا۔ بڑی مہربانی گجرات صاحب۔ کہ نور سنگ اچ رلنا کوئی نہ ہے۔ پراں تھڈیوں مکر زبان توں جاوا، کسے گل نوں جھلنا کوئی نہ ہے۔ تے ڈنگ اچے نیویں ملخ تے امدے رہندن، پیراں توں ہلنا کوئی نہ ہے۔ او مر ونجو آ گوہر بھیڑ دے وچ، جتی سٹ کے ملنا کوئی نہ ہے۔ بہت مہربانی، مہربانی گجرات صاحب، مہربانی بھائی، مہربانی بھائی، مہربانی۔ ہاں، ڈاونی تے مڑ بہنے اپنے، ہن نہ ڈاونی تے با کوئی جٹ۔ جی۔ آ ویکھ، قادر بھائی دی فرمائش آئی پئی ہے، بھئی آ ہک سویے بھوئیں تے، تے مڑ ارکاں ہی چلیے۔ اے کتھوں دا یار وپار ہے؟ چنگی ہوندی ہے منگے ہوئے سونے نالوں، ہووے اپنی پتل دی تار ہے۔ اور بندے چڑھ گئے کاٹھ دے گھوڑیاں تے، ساری گوہر عقل دی مار ہے۔ کنڈے کہیں دے کڈھن دا کے فائدہ، دتے پیسے ٹپ گیا پار ہے۔ اور او راہ نہ کر کے ہتھ پھروا لائے۔ کدے سنگت دے گاہنے گئے نی، کدے گئے نی تکیے بازواں دے، تے کدے نرم سرانے گئے نی۔ چلو، اسی تاں گوہر کملے ہاسے، کدے سگھڑ سیانے گئے نی۔ جداں ڈاڈھیاں ڈھاک تے چاڑھ کے سٹے یا ہوش ٹکانے۔ گوہر صاحب، اوہدا وسر، گوہر، اوہدا وسر کو باہر گیا نہیں۔ ہلا؟ ہاں، کوٹھا بنایا۔ ہاں، چلو۔ شاباش۔ ایہدے وچ اے بھائی، اے تاں پیا آندا پیا میری قوم دا حوالہ وی ہے۔ شاباش، شاباش۔ ہاں، مہربانی۔ اپنا نام پروڈکشن دا کی ہے؟ پنجابی محبتاں۔ پنجابی محبتاں، یوٹیوب چینل ہے جی، پنجابی محبتاں، جتھے تہانوں ملک دے نامور شعراء کرام دا کلام تہانوں میسر ہوسی۔ پنجابی محبتاں یوٹیوب چینل تے سرچ کرنا ہے۔ بھائی مدثر جی، مدثر بلوچ، انہاں دے حکم دا دوہڑا کہ ہائی بخت کھریاں سجن ٹکینا ہوں، کدے اج اعتبار گیا نی۔ بھائی آفتاب، ہائی بخت کھریاں سجن ٹکینا ہوں، کدے اج اعتبار گیا نی، کدے چانج وراگ تے آون جاون، کدے غضب تے پیار گیا نی۔ تے ہاؤں چڑھی دا چمچہ غرض دا بیلی، بھل خدمت گار گیا نی۔ او جداں گوہر کوٹھا اسر گیا، اوداں وسر کبھار۔ بہت مہربانی۔ او تیری زندگی ہووے۔ تیری زندگی ہووے۔ مہربانی۔ او میں اسے ویلے سنا چھوڑنا جے مینوں یاد ہوندا۔ 100 واپس کر۔ جی، مختصر کریندوں نا، ناصر، بھائی ناصر، کہ پھل اساں وی ہاسے بوٹیاں دے، بے موسمے جوں کھس گئے آں۔ ساتھوں مالیاں دید بھنوا لئی اے، تائیں راہ تے رلدے پئے آں۔ تے ہر پھل دے اپنے لیکھ ہوندے نے، پھل اساں وی پھلاں جئے آں۔ اج گوہر قبراں جوگے سہی، کدی گل دی زینت رہے آں۔ میاں نور آصف، کہ چنگے سجناں باجھ وی زندگی کائی نہیں، دیوے مخلص رب بھائیوال اے، جو بکھ تس تے نیویاں وقتاں دی بیلی راٹھ جھلیندن جال اے۔ اور میری دعا ہے چنگیاں سنگتاں دے، مہربانی، مہربانی بھائی حسن، بہت مہربانی، مہربانی۔ میرے واسطے بڑا کریڈٹ ہے کہ ساڈے ملک دے ایک بہت بڑے نام دے بیٹے نے، ناصر طیب صاحب، تے انہاں دا حکم ہے کہ چنگے سجناں باجھ وی زندگی کائی نہیں، دیوے مخلص رب بھائیوال اے، جو بکھ تس تے نیویاں وقتاں دی بیلی راٹھ جھلیندن جال اے۔ تے میری دعا ہے چنگیاں سنگتاں دے، شالا کدی وی پون نہ کال اے، جو بھاویں سونے دے گوہر گھر چا گھتیے، سوہنے لگدن سجناں نال اے۔ بہت مہربانی۔ بھاویں سونے دے گوہر گھر چا گھتیے، سوہنے لگدن سجناں نال اے۔ اسد بھرا، تیرے ٹر گیاں وطن ویران ڈسیندا ہے۔ جاگیراں ویکھ کے رونا، جس خواب دیاں نہیں راس آئیاں، تعبیراں ویکھ کے رونا۔ اور تیرے ہتھ دیاں گوہر لکھیاں ہوئیاں تحریراں ویکھ کے رونا۔ جداں توں نوں دسدا اکھیاں نوں، تصویراں ویکھ کے رونا۔ جداں توں نوں دسدا اکھیاں نوں، تصویراں ویکھ کے رونا۔ بھائی شرافت شاہد، چنگا ہک وی سجن کروڑ دا ہوندا ہے، آ پورے وگ دی کیہڑی لوڑ اے؟ بیلی ہووے تاں نیت دا صاف ہووے، مٹھے ٹھگ دی کیہڑی لوڑ اے؟ اور سونے دی گوہر مندری وچ کسے نگ دی کیہڑی لوڑ اے؟ جیہدے بدھیاں الٹا عزت نہ رہے، اس پگ دی کیہڑی لوڑ اے؟ بہت مہربانی۔ آخری دوہڑا کہ تیتھے بخت وی ہے تے تیرے سجن وی ڈھیر ہن۔ گوہر بھائی، کیا بات۔ مہربانی بھائی، مہربانی جی۔ تے ایتھے اے بخت وی ہے تے تیرے سجن وی ڈھیر ہن۔ اے انج گوہر اڑدیاں پھد نہیں، بھاویں جیڈا ہی بخت عروج تے ہووے، گھرے بیٹھیاں مکدے پدھ نہیں۔ تے اللہ پاک دی لاٹھی بے آواز ہے، میرا چن اوقات توں ودھ نہیں۔ چلو گل دا ہار بنا نہ سکدا تاں پیراں ہیٹھ غلاب نوں مدھ نہیں۔ بہت مہربانی، بہت۔ ہور دوبارہ سنا۔ چلو، پرچی میں لب۔ چلو، تیرے اندر تائیں میرے لوڈے جئے، اے میرا بڑا لوڈا ویر ہے عدیل۔ او پیا آہدا بھائی، اساں انج وی پیار دی چس لئی اے۔ بھائی مختار تے بھائی ممتاز اے دیہاڑے ہر تے آندے نے۔ استاد جی، آ مختار ہی پروں بیٹھا۔ جی، جی، آ مختار، میں تاں بیٹھا مختار۔ نہیں، مختار اگے دو ترے واری ہو گیا، مڑ ہن پیا۔ قادر بخش چھوڑو۔ اساں، اے کوئی نہیں، اے اپنا پروگرام ہے۔ اساں انج وی پیار دی چس لئی اے، جو دھنگی آپ بیمار ہو ونجنا۔ ادوں سندے آں گوہر ڈھول میرے، مینوں پچھن تیار ہو ونجنا۔ ہونا کہ اونوں ویہدیاں چون کفایت ہو ونجنی، دل باغ بہار ہو ونجنا۔ کیہا تاپ تے کیہیاں ڈونگھیاں بکلیں، اساں گھوڑے ہار ہو ونجنا۔ رجے ودے آں اج دیاں یاریاں توں، اگاں یار دا ناں نہیں لینا۔ جس کم وچ گھاٹا ہی گھاٹا ہووے، اس کار دا ناں نہیں لینا۔ تے ودے سجن نچیندے نے انگلیاں تے، کردار دا ناں نہیں لینا۔ ایہا سوچیے گوہر جیندیاں تائیں، مڈھوں پیار دا ناں نہیں لینا۔ بہت مہربانی۔ ہاں۔ بلکہ توں میرے نال کھلو تے ویڈیو نا ہور کر لے۔ بس ٹھیک ہے، ہور آ جا۔ او ایس نہیں بناونی، توں سے بنائی سی۔ یار، اینوں کی پتہ؟ بنائیندو وی۔ میں بنائیندا جے نیندر آوے۔ جی، میرے بھائی ناصر مدرا صاحب دا حکم، مرشد واسطے دوہڑا کہ اللہ دیندا ہے، اللہ دیندا ہے رتبے مرشد توں جیہڑا جند قربان کریندا ہے۔ اللہ دیندا ہے رتبے مرشد توں جیہڑا جند قربان کریندا ہے۔ جیہڑا اپنے مرشد خانے دی خدمت انسان کریندا ہے۔ تے در پیر نصیر دا ملیا ہے، در پیر نصیر دا ملیا ہے، سوہنا انج دے دان کریندا ہے۔ جو سارے ملک توں گوہر کوجھا ہاموں، اج عزت جہان کریندا ہے۔ سارے ملک توں گوہر کوجھا ہاموں، اج عزت جہان کریندا ہے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اے ہن جناب سخاوت علی گوہر صاحب نے بنا دی اپنی خوبصورت تالیاں جی، بہت اچھا۔